ایک جراثیم آئے تو پورا چائنا پوری دنیا پریشان، جہازاں وچ سپرے، کیوں جی جہازاں وچ سپرے، بندیاں دے سپرے، بھیڈاں نو سپرے، جناب ککڑاں نو سپرے، ککڑاں نو سپرے، دوائیاں نو سپرے، نوٹاں نو سپرے، دسو جی نوٹاں نو سپرے کیتی جا رہا ہے۔ میں نے وہ مولانا نے ویڈیو بھیجی، وہ نوٹ پائے نو بینک تے بینک انہوں نے نوٹاں نو سپرے دیتی جا رہے ہیں۔ بس اتنی سی ترقی۔ تسی کسی مسلمان بچی دی آتا پئی ہے نا چائنا نو، آخر تا پھر مومن دا ہتھیار دعا ہی ہے نا جناب۔ جدو 56 ملک چائنا نو چھڑ دے من مسلمانہ نو، انہاں نو صرف سی پیک چاہیے، روٹی چاہیے، بس قوم جو ہوئی ہو جائے۔ تعویل کا پھندا کوئی سیاد لگا دے، اقبال کہتا ہے تعویل کا پھندا کوئی سیاد لگا دے، یہ شاخ نشیمن سے اترتا ہے بہت جلد۔ بس کوئی گل کرے صحیح، او جی مولانا صاحب چھڈو جی، او تساں تے ویکھے ہی کوئی نہیں جی۔ اتھے پھر لوگوں نو تماشے لان واسطے لوگوں کو اسلام فوبیا ہو گیا۔ اسلام فوبیا کائنات نہ یورپ نو ہویا، نہ کسی اور ملک نو ہویا، نہ مودی نو ہویا، اسلام فوبیا ہویا تانوں۔ میں اعلان یہ گل کر رہا، 72 سال ہو گئے پاکستان دے حکمرانوں نو اسلام فوبیا ہویا ہوا۔ اے اسلام دے وچ سب تو بڑی رکاوٹ ہے، اے بدکار تے ظالم انہاں حضور دے دین دا رستہ روکیا ہویا۔ اے آج اگو ہٹ جان، ایتھے محمد عربی دا دین آگے، پاکستان پوری دنیا دا امام نہ بنے، پوری دنیا تے اسی حکومت نہ کریے۔ یا رسول اللہ،